میں سارے نو بخش دیاں گا. یاد رکھنا نہ رشتے ضروری نے تے نہ یار ضروری نے. نہ رشتے ضروری نے تے نہ یار ضروری نے. دن حشر دے بخشش نہیں سرکار. نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے. دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے. کل قیامت دے دن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس امت دی بخشش دا ذریعہ بن گے. یار اس نبی دا میلاد کیوں نہ کریے جڑے آون تو دنیا دے اندر ماواں نوں رب عزت عطا فرما دے. جڑے آمن دی وجہ تو خالق کائنات بیٹیاں نوں عزت عطا فرما دے. جڑے آمن دے نال خالق کائنات بیویاں نوں مقام تے مرتبے عطا فرما دے. جڑے آمن دے نال بہناں نوں خالق کائنات عزت دا اور وراثت حصہ عطا فرما دے. ارے اس نبی دا میلاد کیوں نہ کریے